حسن یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ پیر خانہ میرا کمال دے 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 حاجی صاحب اے گرانا نبی دیا دائے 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 اے گرانا زندہ باد آل نبی اولاد علی اولاد حضرت امام جعفر صادق حضرت فقیر ہارون احمد صاحب سلطان الفقراء حضرت فقیر شاہ گل احمد صاحب زندہ باد اے گرانا نالے پڑھو تو نالے زیارت کرو اے گرانا نبی دیا دائے اے گرانا شربت پلاوے قاتل نو انہاں دی سخاوت ویکھو اے تے شربت پلاوے قاتل نو دسو کیڑا انہاں دے نال دائے دسو کیڑا ناد ناد دائے پیر خانہ میرا کمال دائے پیر خانہ میرا کمال دائے اے گرانا نبی دیا دائے اے گرانا آخری شیر چڑھ کے نیزے کیڑا قرآن پڑھے
سبحان اللہ، بآواز بلند کہیے سبحان اللہ۔ چڑھ کے نیزے کڑا قرآن پڑھے، قریشی صاحب چڑھ کے نیزے کڑا قرآن پڑھے، اے تے رتبہ اے تے رتبہ علی دے داد دائے، اے تے رتبہ علی دے داد دائے، اے کرانا اے کرانا نبی دی یار مل کے نبی دیا دائے، اے کرانا اے کرانا نبی دی آن دائے۔